دینے۔ ہاں، بڑا پیدل سفر کیتا او؟ بڑا سفر کیتا۔ تے نہراں بھریاں آندیاں سی خون دیاں، اوویں خون وگدا نرا۔ بڑے اس مصیبت کڈھی۔ تے اوہدوں کوئی نئیں تے کھیڈدے ساڈے پنڈ کھیڈدے سی بندے، ایڈے ایڈے بڈھے سارے ای۔ اچھا۔ آہ سارے منڈے نا جوان، ساری رات، ساری رات۔ رات نوں کھیڈدے سی؟ ہاں، رات نوں۔ رڑا بنیا ایس طرح، 8-10 پیلیاں دے وچ۔ اوتھے ساڈے کراس لگے سی۔ کراس اوتھے لگے۔ صحیح۔ دانے پِہنے اوتھے، فیر ہر جے۔ کراس تہاڈے اوتھے لگے سی پنڈ دے وچ؟ دو لگے آ ساڈے پنڈ آئے۔ دنیا آئی پراں ریاست دے وچ۔ ہاں جی۔ اوتھوں دنیا آئی، فیر کسے دا کن وڈھیا، کسے دی بانہہ وڈھی۔ ہاں جی۔ فیر نکلے نیں ایتھوں۔ ہاں، ساڈے فیر نکلے۔ تن پنڈ نکلے سی۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے ٹلی دے بٹن نوں وی دبا دیو نویاں لیٹسٹ ویڈیو دیکھن واسطے۔ السلام علیکم بزرگو۔ وعلیکم السلام۔ بزرگو، کی نام اے اپنا؟ میرا برکت علی۔ برکت علی۔ ایہہ بابا جی، تہاڈا نام کی اے؟ بشیر، محمد بشیر۔ میرا نام محمد بشیر۔ محمد بشیر۔ تہاڈے والد صاحب دا کی نام اے؟ ہاں جی؟ تہاڈے والد صاحب دا؟ اپنا محمد دین۔ محمد دین۔ محمد۔ تے تہاڈے والد صاحب دا؟ قطب الدین۔ قطب الدین۔ کیہڑی ذات اے اپنی؟ مستری ہوندے۔ اچھا، مستری، مغل؟ ہاں۔ صحیح ہو گیا۔ اچھا بزرگو، ایہہ کیہڑے پنڈ بیٹھے ہو تسی ایس ٹائم؟ ترکھانہ والا جی۔ ترکھانہ والا؟ ہاں۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ نیں؟ انتیر اے، کڑیال اے، ایدھر باغاں والا اے۔ آہ ایتھے سارے راڑیاں والے، کھارا، سارے نیں ایتھے۔ صحیح صحیح دسو اوہناں نوں ذرا اچی آواز نال، وچ۔ کوئی نئیں، ٹھیک اے۔ ویڈیو مائیک لگا۔ اچھا جی۔ ایہدی تحصیل کیہڑی اے؟ تحصیل؟ تحصیل؟ ہاں جی۔ نوشہرہ۔ ضلع؟ گوجرانوالہ۔ گوجرانوالہ۔ صحیح ہو گیا۔ تے مینوں ایہہ دسو، 47 ویلے تہاڈی کنی عمر سی؟ سانوں اینا نئیں پتا وی 20 کو سال ہے سی ساڈی۔ اچھا، 20 سال عمر سی۔ ہاں، ہووے جی۔ تسی دونے اکو پنڈ دے ہو؟ ہاں، اکو پنڈ دے۔ صحیح ہو گیا۔ تے ایہہ دسو، تسی انڈیا توں آئے ہو کہ ایتھوں دے ہو؟ انڈیا چوں۔ انڈیا چوں آئے ہو؟ ہاں جی۔ کی پنڈ دا ناں سی تہاڈے دا؟ ملو والا پنڈ۔ ملو والا؟ ہاں جی۔ اوہدے نال کیہڑے کیہڑے پنڈ سن؟ پنڈ نال اپنا پڑولی پن پنڈ۔ پڑولی پن، لوڑ۔ لوڑ وی۔ کھائی، پھیمے کے، پڑولی پن، فیر اپنا مہما، بھاوڑا، ہاں، کلی، بڑے پنڈ سی، سوڈھی والا۔ ایہہ مسلماناں دے کنے پنڈ سی اوتھے جیہڑے تسی گنائے نیں؟ سکھاں دا پنڈ۔ سکھاں دے کنے سن؟ سکھاں دا پنڈ۔ پاسے سارے سکھ ای رہندے سی سارے۔ سی سکھ۔ تے ڈوڈی سی سکھ۔ پڑولی پن ڈوڈ وی ایتھے بڑے سکھ سی۔ آہو۔ اچھا۔ تے مسلماناں دے کیہڑے پنڈ سن؟ مسلمان رلے ملے سی، ساڈا کلے، ساڈے سکھ کوئی نئیں سی بچیا۔ تہاڈے پنڈ دے وچ؟ نہ، کوئی بچہ نہیں سی سکھاں دا۔ ہندو وی کوئی نہیں؟ اوہ سارے بڑے سی۔ ہندو وی کوئی نہیں سی؟ نہ۔ تہاڈے پنڈ دے وچ کنیاں لمبڑداریاں سی؟ ہیں؟ لمبڑداریاں کنیاں سی؟ لمبڑداری اکو ہی لمبڑدار سی۔ تہاڈے پنڈ دا؟ ہاں جی۔ کی نام سی اوہدا؟ اوہدا ناں سی، لمبڑدار دا کیہڑا ناں سی، میں بھلیا پیا۔ جدو۔ جلال دین۔ جلال دین۔ جلال دین، ہاں۔ کیہڑی قوم دا سی ایہہ؟ ایتھے اپنا بلو والے دا۔ نہیں، نہیں۔ قوم کیہڑی سی؟ کیہڑی قوم سی؟ ارائیں۔ ارائیں سی۔ اسحاقے دا پیو سی۔ ہاں، مینوں پتہ ہے۔ صحیح، صحیح۔ ہاں۔ تے پنڈ دے وچ کنیاں برادریاں رہندیاں سی؟ کیہڑی کیہڑی برادری رہندی سی؟ برادری ارائیں سی سارے ہی۔ اوتھے؟ ہاں۔ کوئی بندہ کوئی نہیں سی۔ اوہ زمیندار اوہ آندے نیں۔ کوئی لوہار ہو گیا، کوئی موچی ہو گیا، کوئی کیویں ہو گیا، کوئی، اوہ سارے ارائیں سی۔ ہاں جی، سارا ارائیں ہے۔ تے عیسائی وی رہندے سی؟ پہلاں عیسائی، اوہ چوہڑے ادھر جائے، اوہ فیر مسلمان ہو گئے۔ کون جی؟ اوہ مسلمان ہو گئے سارے فیر۔ مسلمان ہو گئے سی۔ عیسائی جیہڑے سی؟ ہاں۔ ہاں۔ اک گھر کھتریاں دا، اوہ وی ساڈے نال آ گیا سی۔ اوہدا کی ناں سی کھتری دا؟ اوہ نین وال بیٹھے نیں، اوہناں دے 100 جی اوہناں دا۔ کھتریاں دا کی ناں سی؟ اوہناں دا ناں سی پہلاں گیانی۔ گیانی۔ ہاں۔ ملخی۔ ہاں۔ تے اک ناں ہور سی۔ ملخی سی۔ آہو۔ ملخی۔ فیر اوہناں ناں ہور رکھے سی فیر۔ ہاں۔ ہاں۔ اچھا، مسلمان 47 ویلے ہوئے کہ پہلوں ہو گئے سی؟ ہاں، ہاں۔ اوہ جدوں اسیں آئے نا، اودوں مسلمان ہوئے نیں۔ اودوں مسلمان ہوئے سی؟ اودوں ہوئے۔ تے اوہ پاکستان آ گئے سی نال تہاڈے؟ ایتھے آ گئے۔ اوہ جیہڑا ایہناں دا پنڈ سی نا، سارا ہی تقریباً اٹھ کے سارا ہی آ گیا، سارا ہی آ گیا۔ کوئی چوہڑا سی، عیسائی سی۔ پہلاں چوہڑے سی، اوہ مسلمان ہو گئے۔ اوہ وی آ گئے ساڈے نال۔ اوہناں دی ماں تے بھین اوہ ٹر گئیاں سی، اوہ جاندیاں۔ اوہ چھڈ اوہنوں، توں آپے اوہ جاندیاں رہیاں۔ ہاں۔ ہاں۔ پنڈ کڈا کو سی تہاڈا، چھوٹا سی کہ وڈا سی؟ پنڈ ہے سی، اینا ہی کر لا، ایڈا ہی پنڈ سی۔ اچھا۔ ہاں۔ 200 گھر ہے سی؟ ہاں۔ صحیح۔ اوہدے نال شہر کیہڑا لگدا سی، تحصیل کیہڑی؟ فیروز پور، فیروز پور۔ تے ضلع کیہڑا سی؟ ضلع فیروز پور دا سی۔ اچھا، تحصیل وی فیروز پور؟ ہاں۔ ست تحصیلاں سی فیروز پور دیاں۔ ہاں۔ فیروز پور۔ فیروز پور، فیروز پور۔ ہاں جی، ہاں جی۔ منیا تے بنیا سی۔ ہاں۔ ہاں۔ صحیح، صحیح۔ تے جیہڑے تہاڈے پنڈ دے لوک سی، کی کم کردے سی اوتھے؟ کم زمیندارا ہی کردے سی۔ زمیندارا؟ زمیندارا۔ تے تہاڈے بزرگ ایہہ کردے سی، ایہی کم؟ ایہہ وی آہو، ایہو کردے۔ ایہناں دا کم ایہہ سی۔ ہاں۔ ہاں۔ صحیح ہو گیا۔ تے ساڈا زمیندار۔ ساڈے اسیں جدی پشتی مطلب ایہی کردے۔ اچھا، اچھا جی۔ ایہی کم سی۔ ساڈے بزرگ۔ ہاں، ایہو کردے۔ انڈیا چ وی ایہی کم سی؟ ایہو ہی کردے۔ تے سکول کنے سی تہاڈے پنڈ دے وچ؟ ہاں جی۔ سکول ہے سی؟ سکول؟ ہاں جی۔ نہیں، دور سی۔ کیہڑے روڈ تے؟ جنا پار بستی ہے نا، پار ہے سی سکول۔ ہاں۔ اوہ کیہڑے پنڈ سی سکول؟ اوہ اپنا بستی ہے نا۔ محمد علی شاہ دی بستی۔ محمد علی شاہ دی بستی۔ اینا پندھ ہے سی، جیویں آپاں نوں کھارا۔ اوہ جو کھارا کر لیا، بستی کر لیا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ کھارا جنا پندھ۔ پڑھن جاندے رہے؟ تسیں سکول جاندے رہے ہو؟ ہاں۔ تھوڑا۔ جاندے رہے۔ کیہڑا ماسٹر پڑھاؤندا سی؟ ایہہ کھتری پڑھاؤندا سی۔ کی ناں سی اوہدا؟ کھتری دا ناں ہے، بعد اک مسلمان سی۔ اچھا، دو ماسٹر سن۔ ہاں۔ کنویں تک جاندے رہے ہو؟ ہاں۔ کنویں تک پڑھے ہو؟ اوہ تھوڑا ہی پڑھے ہی بڑی۔ 2-3 مہینے گیا، ادھر آ گیا تھا۔ اچھا۔ ایویں یار تھوڑا جوڑیا۔ اچھا، تھوڑا تھوڑا پڑھیا کوئی، اوہ آ گیا جی۔ پڑھنا کی سی؟ جماعت چ منڈے کیہڑے کیہڑے؟ تہاڈے جیہڑے ہم جماعتی سی، ہاں، اوہناں دے ناں یاد نیں؟ نہ، اوہ مر گئے، تینوں پتہ۔ نال اوہ نہیں، سکھاں دے منڈے وی پڑھدے سی؟ نہیں، نہیں۔ اک محمد حسین سی، اک محمد ہے سی، پاسے والے آؤندے سی۔ بس، آؤندے سی۔ سارے مسلمان ہی آؤندے سی تہاڈے پنڈ؟ اکو ہی۔ اکو مسجد سی؟ پکی سی کہ کچی سی؟ کچی۔ کچی۔ تے مکان تہاڈے پنڈ دے کچے سی کہ؟ سارے کچے ہی۔ سارے ہی؟ کوئی پکا نہیں سی۔ جیہڑے زمیناں والے بندے سی، اوہناں دے وی کچے سی؟ سارے کچے۔ واہی کاہدے نال کردے سی تسیں؟ واہی جیہڑی اوتھے ہوندی سی، ہاں، کس چیز نال کردے سی؟ ہلاں نال کردے، ڈھگیاں نال واہ۔ ڈھگیاں نال؟ ہاں جی۔ سب نالوں زیادہ زمین کیہدی سی پنڈ دے وچ؟ ہاں جی؟ سب نالوں زیادہ زمین کیہدی سی پنڈ دے وچ؟ زمین دے وچ، اوہ لمبردار پچھے بیٹھے نیں، اوہناں دی سی زیادہ۔ اچھا، اوہناں دی سی۔ ہاں۔ تے اوتھے کوئی فصلاں کیہڑیاں کیہڑیاں ہوندیاں سی؟ ہاں؟ فصلاں کیہڑیاں کیہڑیاں ہوندیاں؟ فصلاں ساریاں ہوندیاں، ایہی جی نال۔ مونجی وی ہوندی، کنک، چھولے، جو وی ہوندی۔ ہر ہی کنک ہوندی، ہاں۔ مونجی۔ پانی کیہڑا لگدا سی؟ نہر دا وی لگدا سی، کھوہ وی ہے سی۔ نہر ہیگی سی نیڑے؟ ہاں۔ نہر دا وی آ سی۔ نہر دا وی ہے سی۔ ہاں۔ نہر کنی کو دور سی تہاڈے پنڈوں؟ ساڈے نال ہی سی، نیڑے۔ نال سی۔ اچھا۔ ہاں۔ 2 کلے سی، 3۔ اچھا، کھوہ کیہڑے ناواں دے کھوہ وجدے سن اوہ؟ کھوہ، 10 کھوہ۔ کھوہ دا سی۔ ایتھوں دا اپنا جیہڑا کھوہ نال سی اپنا ولے کا، ولے کا اوتھوں لگ۔ تیرے کھوہ سی، اک کھوہ سی کوئی ایتھے۔ او دسی جا نا، اینے کھوہ نے۔ اک کھوہ سی نواں۔ ہاں۔ اک کھوہ سی دوبٹہ۔ ہاں۔ ہاں۔ آہ پنڈ دے نال جیہڑے۔ ہاں۔ ہاں۔ ایہہ بتھیرے بڑے کھوہ سی یار۔ اچھا۔ ہاں، اک تحصیلدار والا کھوہ۔ تحصیلدار وی ہے سی تہاڈے پنڈ دا؟ ہاں۔ کی ناں سی؟ تحصیلدار؟ تحصیلدار کہندے۔ نہیں، نہیں۔ اوہ کھوہ وجدا سی اوہدا۔ اچھا، اوہدے ناں دا۔ ہاں۔ صحیح۔ اوہدا ناں وجدا سی۔ ہاں۔ اچھا، مینوں ایہہ دسو، جدوں اجاڑے پئے، ہاں جی۔ کداں پتا لگا تہاڈے پنڈ والیاں نوں کہ بئی اسیں ایتھوں ٹر جانا؟ پتا لگ گیا سی کہ پتا لگ گیا۔ ایہہ تن ضلعے جیہڑے ساڈے سی نا، ایہہ نا اسیں ایہہ نہیں آؤنا سی۔ ایہہ تاں باجا وج گیا نا۔ اوہنوں یار بند کری۔ اچھا، اچھا۔ تہاڈے کی کہندے سی، نہیں آنا؟ ہاں؟ نہیں آنا؟ اوہ کئیاں پانی لایا سی اودوں۔ ہاں جی۔ جدوں اسیں آؤنا ہے نا، کئیاں پانی لایا سی بئی اسیں نہیں جانا۔ فصلاں نوں؟ ہاں، فصلاں نوں۔ کماد بڑے چڑھے۔ پانی لائے وچ۔ جدوں مگروں پنڈ آئے نا، بانہہ وڈھی کہ لت وڈھی، کہ بانہہ وڈھی، اوہ فیر آئے، فیر ہی نکلے آ۔ تہاڈے پنڈ آیا قافلہ؟ ہاں، مگروں آئے نا اگوں، اوہ سکھ پئے وڈھدے سی نا اوہناں نوں۔ کیہڑے پنڈ حملہ ہویا سی؟ ماردے سی۔ کیہڑے پنڈوں آئے سی اوہ لوک؟ اوہ آئے سی اپنا، اوہ پنڈ کیہڑے آئے سی روپے میرا نال۔ اوہ پنڈ کئی پنڈ سی، سارے اودھر ساڈے پنڈ آئے۔ آیا سی پراں ریاست دے وچ۔ ہاں جی۔ اوتھوں دنیا آئی، فیر کسے دا کن وڈھیا، کسے دی بانہہ وڈھی۔ ہاں جی۔ فیر نکلے نیں ایتھوں، ہاں، ساڈے تن پنڈ نکلے سی۔ کیہڑے کیہڑے؟ ماچھی والا۔ ہاں جی۔ تے ملو والا۔ بڑولی بن۔ بڑولی بن۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ اگوں آئے۔ تسیں کیہڑا ٹائم سی جدوں نکلے ہو پنڈوں؟ تے 8 کو دا ٹائم ہووے دا۔ سویر دا؟ 8، 9 دا، سویر دا۔ دن بھادروں دے سی۔ پورا پنڈ ہی اٹھ گیا؟ پنڈ ہی لے، اکو واری پنڈ سارا اٹھیا۔ اکٹھے ہو گئے۔ کی کی لے کے ٹرے تسیں اوتھوں؟ کچھ وی نہیں ٹرنا سی، ڈنگر لیاندے نیں۔ ڈنگر۔ جے کسے کول گڈے کول تے تھوڑا باہر رکھیا، اوہ آئے نیں، ہور کچھ ہے نہیں آئی۔ اوویں اندر پانی چھڈ گئے۔ گھٹا اوتھوں لے تے۔ ہاں۔ ہر شے اوویں چھڈ آئے۔ صحیح، صحیح۔ اوتھوں تسیں فیر کدھر نوں نکلے؟ ہاں۔ ایہہ فیروزپور نوں آئے، فیروزپور نوں۔ فیروزپور آئے؟ ہاں جی۔ فیروزپور اوتھے کنے دن رہے تسیں؟ اوتھے چھاؤنی چ رات رہے آں۔ فیروزپور؟ فیروزپور چھاؤنی چ۔ سانوں 8 میل سی۔ فیروزپور۔ قصور دا بارڈر جیہڑا۔ اچھا، 8 میل سی۔ ہاں، 8 میل۔ جے اسیں شام نوں آئے تے فوج آئی سکھاں دی۔ اوہناں آکھیا تہاڈے مقدر چنگے سی، تسیں آ گئے جے، تہانوں اج وڑا دینا اس توں وڑا۔ اچھا، اوہناں سکھاں دی فوج سی؟ آہو، سکھاں دی بیٹی۔ تسیں رات فیر فیروزپور رہے؟ ہاں۔ اس توں بعد دوسرے دن اوتھوں نکلے؟ نال فیر دوجے دن اسیں پار آ گئے۔ ہاں جی۔ اسیں پار دوجے دن آ گئے۔ تر کے آئے ہو کہ گڈیاں چ؟ تر کے کہ ہور اوتھے گڈیاں بابے نے۔ گڈے گڈے رکھے سن۔ بابے رکھے گڈیاں۔ اوتھوں فیر جدوں تسیں بارڈر کراس کیتا، ہاں۔ کیہڑے پنڈ آ کے آباد ہوئے؟ اوہ جی پتوئی والا پنڈ۔ پتوئی والا؟ پتوئی والا۔ ایہہ کیہڑے ضلعے چ آؤندا اے؟ اوہ ایدھر آؤندا اے، اپنے قصور چ آؤندا پتوئی والا۔ پتوئی والا۔ ہاں، پتوئی والا۔ قصور چ آؤندا اے۔ ہاں، قصور چ آؤندا۔ تہاڈے اتے حملہ شملہ تاں نہیں ہویا، تہاڈے قافلے دے اتے؟ ہاں جی؟ قافلے تے حملہ تاں نہیں ہویا؟ نہ۔ اوہ تے بھائی صاحب، آ تے کپ لگ گیا سی، ماں دنیا دا۔ تے مینہ نہیں کھڑا، مینہ بڑے پائے۔ تے سویرے اوتھوں شروع ہو گیا اے۔ رات رہے پہلی، رات دن مینہ، شاباش تیرے۔ رات دن مینہ۔ رات دن مینہ۔ رات دن مینہ۔ ہاں۔ جیہدے ہیٹھاں پیڑاں سر لیاؤنی وڈھ کے، ہیٹھاں رگڑنے، ہیٹھاں کیڑے وڈھنے، ہیٹھوں وی پانی تے اتوں وی پانی۔ تے کھاندے پیندے کی سی؟ کھانا پینا رب دیندا سی۔ نہیں، جیہڑے تسیں جتھے کیمپ چ بیٹھے۔ جدوں کوئی ڈنگر ملدا سی مجھ، اوہنے ددھ پی لینا، کوئی کر لینا، جدوں بُتا لا لینا۔ ہاں جی۔ اوتھے کیہڑے نہ تاں بادل لبھے، نہ کوئی شے سی، کی کھائیے، کی کھانا سی؟ رستے چ آندیاں کی کی ویکھیا تسیں؟ بندے مرے تے نہیں ویکھے؟ بڑے ویکھے نیں، نہراں بھریاں جاندیاں۔ نہراں بھریاں؟ ہاں۔ باہر اوتھوں باہر کڈھ دیندے سی، بو آؤندی سی، نپ دینے۔ ہاں، بڑا۔ پیدل سفر کیتا او؟ بڑا سفر کیتا اے۔ تے نہراں بھریاں آندیاں سی خون دیاں، اوویں خون وگدا نرا۔ بڑے اسیں مصیبت کڈھی۔ تے جدوں پاکستان آ کے وڑے، ایدھر وی بندے مرے ویکھے تسیں کہ ایتھے؟ نہیں، نہراں چ ویکھے۔ نہراں چ ویکھے، نہراں چ۔ ایدھر، اپنے ایدھر؟ ہاں، اوہ پاسے نہیں میں ویکھے، ایویں جھوٹ ماری۔ نہراں چ ویکھے نیں۔ ہاں، نہراں بھریاں جاندیاں سی۔ تے ایس پنڈ فیر کداں آئے تسیں؟ ہاں جی؟ ایس پنڈ کداں آئے؟ کیویں آئے؟ کدوں آئے؟ ہاں جی۔ اسیں پہلاں اوتھے بیٹھے رہے پچھے، قصور کولے۔ ہاں جی۔ فیر اسیں آئے ایتھے 3-4 مہینیاں وچ بعد۔ 2 مہینے بعد آئے؟ ہاں جی۔ تھاں تھاں تے بیٹھے رہے آں، تینوں پتہ، 2 مہینے ایتھے، 2 مہینے اوتھے، 2 مہینے ایتھے، فیر ایتھے آ گئے۔ ہاں۔ فیر اودوں دے ایتھے ای بیٹھے او؟ ہاں۔ تے پورا پنڈ تہاڈا ایتھے آ کے بیٹھا اے کہ؟ نہیں، ادھا پچھے۔ پچھے کیہڑی جگہ؟ قصور کولے۔ اچھا، قصور کول بیٹھے نیں۔ ہاں، ادھا ایتھے۔ کدی موقع ملیا دوبارہ پنڈ ویکھن دا؟ اوتھے؟ ہاں جی، انڈیا۔ انڈیا چ؟ ہاں جی۔ نہ بھائی۔ کدی جان نوں دل نہیں کیتا؟ نہ، دل ایویں اسیں کم ہووے تے جائے۔ ہاں، ہاں۔ نہیں، جتھے بندہ کھیڈیا ہووے، دل تاں کردا اے۔ ہاں جی۔ ہر توں ہر شے اوویں دسدی۔ ہاں جی۔ ہر شے دسدی اوویں۔ اوہی نا، جتھے بندہ جمیا پلیا ہووے۔ ہاں جی۔ ہاں۔ جمے پلے ہو، سب کجھ اوتھے چکرا۔ اوہ پنڈ دی کوئی مشہور چیز تہانوں چیتے آندی اے؟ ہاں جی۔ کوئی یادگیری اپنی؟ کوئی یادگیر چیز یاد آندی اے اوس پنڈ دی؟ یاد مسجد ای آؤندی اے۔ مسجد؟ مسجد آؤندی اے۔ پڑھدے رہے نا چھوٹے۔ سویرے اٹھ کے جاندے رہے ہون گے۔ ہاں جی، مسجد اے۔ ہاں جی۔ تے اوتھے میلہ شیلہ ہوندا سی پنڈ تہاڈے؟ ہاں جی؟ میلہ؟ میلہ؟ نہیں، دور اے۔ پروئی پور دے کول سی میلہ۔ تے کھیلاں کیہڑیاں ہوندیاں سی؟ ہاں جی؟ کھیلاں کیہڑیاں کھیلدے سی؟ کھیلاں؟ ہاں جی۔ کھیلاں کوئی نہیں سانوں پتہ، کھیلاں کیہڑی۔ آ کھدو کھنڈی دسدے نہیں ہوندے، کھدو کھنڈی؟ کھدو کھنڈی تے کھیڈدے، ساڈے پنڈ کھیڈدے جی۔ بندے ایڈے ایڈے بڈھے سارے ای۔ اچھا۔ آ سارے منڈے نا جوان، ساری رات، ساری رات۔ رات نوں کھیلدے سی؟ ہاں، رات نوں۔ رڑا بنیا ایس طرح، 8-10 پیلیاں دے وچ۔ اوتھے ساڈے کراس لگے جی۔ کراس اوتھے لگے۔ صحیح۔ دانے پیہنے اوتھے ہر جے۔ ہاں۔ کراس تہاڈے اوتھے لگے سی پنڈ دے وچ؟ دو لگے آ۔ اچھا، دو سی۔ ہاں جی، جوگاں کھڑیاں رہنیاں۔ انجن کوئی نہیں سی آٹے والا، نہ۔ کراساں دے پیہنے آ، ڈھگے جوڑ کے، ڈھگے جوڑ کے، اچھا۔ اٹھ جوڑ دینا۔ صحیح، صحیح۔ اٹھ جوڑ دینا، راواں دے۔ تے میلے ویکھن جاندے سی؟ ہاں جی۔ میلہ ویکھن جاندے سی تسیں؟ میلہ؟ ہاں جی۔ اوہ کدے جاندے رہندے ساں۔ زیادہ والا۔ میرا سدھور والا میلہ۔ ہاں۔ میرا سدھور، پیر بلاور، پیر بلاور۔ ہاں۔ ایہہ کیہڑا پنڈ سی؟ پنڈ اوہ دربار ای سی۔ شہر دے وچ سی؟ نہیں، نہیں، شہر وچ میلہ پاسے سی۔ اچھا، کبڈی شبڈی ہوندی سی؟ گھول ہوندا سی، گھول؟ بڑے۔ گھول تاں ہوندے سی۔ ہر لکڑی، ہر شے۔ اوہ اوتھے سوچی ہوندی سی ساڈے۔ ایہہ جدوں کوڈی ہتھ لا کے بھج جانا نا، اوہ آہ تڑیاں لانیاں ایتھے، تڑیاں مارنیاں۔ کیہنے؟ اوہ سوچی ہوندی سی تے گھول وی ہوندے سی۔ اچھا، اچھا۔ آہ کوڈی جیہڑی اے نا، ایہدا حساب ہور اے، اوہدا ہور اے۔ بڑی بڑی دوروں۔ مکتسر دیاں؟ ہاں۔ ہٹیاں جیہڑیاں لگدیاں سی؟ ہاں، دکاناں۔ لوک بڑے بڑے شاہو آؤندے سی اوتھے۔ ہاں۔ 3 دن رہندا سی، 4 دن پورے۔ میلہ؟ ہاں۔ بڑا میلہ بھارا لگدا۔ تے عید نوں کی کردے سی تسیں؟ ہاں جی؟ عید نوں، جدوں عید ہوندی سی، وڈی عید۔ عید؟ بکرا کردے سی کہ گائیں، مجھ وغیرہ؟ اسیں گاواں وی کردے، بکرے وی کردے، ساڈے پنڈ بالکل کوئی کولوں بول جاندے نہیں۔ نہیں۔ کوئی سکھ اوہ کھتریاں جیہڑا گھر، اوہ ساڈے نال ای بہہ کے کھا لیندے سی۔ منع نہیں کردے سی؟ نہ، سانوں نہ، سانوں نہیں کیتا۔ اوہ ساڈے نال ای کھا لیندے سی بہہ کے۔ سانوں نہیں کیتا اوہناں نے باقی۔ ہاں۔ ہاں، نہ ساڈے کول آئے نیں۔ ہن جدوں اسیں نکلے نا تے سامان لین واسطے گڈے لے کے ساڈے گھر گئے، مڑی آواز دانے پائے سی کوئی، اودھر گئے سارے اوویں پئے۔ اوہناں سانوں کجھ نہیں آکھیا، ساڈے جانو سی سارے، اوہناں کجھ نہیں آکھیا۔ اوویں جا کے گئے نیں گھر، اوویں اسیں ایدھر ہو گئے اودھر۔ اوہ اوتھے ای آباد نیں ہلے وی؟ ہاں جی۔ اوتھے ای آباد نیں اوہ؟ ہاں۔ ایہہ پنڈ دے وچ کیہڑے کیہڑے آبادیاں آ کے وسیاں نیں؟ ایتھے؟ ہاں، کتھوں کتھوں آئے نیں پچھوں پنڈوں؟ ساڈے پنڈ ایتھے گجر آئے نیں، ایدھروں آئے نیں۔ ایہہ لدھیانے۔ اوہ گجر آئے نیں، راہی نیں، ہور کوئی جات۔ گجر کتھوں دے نیں ایتھے بیٹھے؟ اوہ پنڈ دا پتہ کتھوں دے نیں؟ گجر، گجر۔ گجر؟ ہاں۔ ایہہ لدھیانے دے، کوئی نویں لدھیانے دے۔ لدھیانے دے؟ ہاں، لدھیانے دے۔ صحیح، صحیح، صحیح۔ ایس پنڈ دے وچ کوئی پتہ لگا کیہڑے لوک آباد سی پہلوں، 47 توں پہلوں؟ راہی سی دو تن گھر۔ ہاں جی؟ اوہ مر کھپ گئے۔ راہی؟ راہی۔ نہیں، سکھاں دا پنڈ سی ایہہ؟ ایہہ سکھاں دا، سکھ وی پنج چھ اٹھ گھر سی بس۔ بس۔ سکھاں دے پنج گھر، چھ گھر سی ایتھے۔ ایتھے؟ ہاں جی۔ کی ناں سی سکھاں دا، یاد آ کوئی ناں؟ کیہناں دا؟ سکھاں دا؟ ہاں جی۔ نہیں۔ اک گیجو سی۔ ایتھوں دا؟ اک شانو سی، آ لمے، اک آ شانا شونا ناں لیندے سی اگلا۔ دو تن گھر ہی سی۔ ہاں۔ گھر کوئی نہیں سی ایدے۔ صحیح، صحیح۔ ایتھے گردوارہ ہیگا سی؟ ہاں۔ کچا سی کہ پکا سی؟ پکا۔ نالے بھائی۔ پکا سی۔ کیہڑی سائیڈ تے سی؟ پکا سی۔ کیہڑی سائیڈ تے سی؟ گجر بیٹھے سی، گجر۔ نہیں، سائیڈ لہندے پاسے کہ چڑھدے پاسے؟ ایدھر آ، ایدھر۔ اچھا، ایدھر سی۔ ہاں۔ ہن ہیگا کہ نہیں؟ نہیں، ہٹا تے۔ تے گھر پکے سی؟ گھر؟ ہاں جی۔ گھر کوئی پکے سی نہیں، سارا کچے سی۔ اچھا، اچھا۔ کوئی گھر نہیں۔ گردوارہ پکا سی، اک ایتھے چبارہ ہے، اوہ پکا، اک دو گھر، تن چار بس مکان سی، ہور کوئی نہیں۔ تن مکان پکے۔ اوہ تاں ساڈی ہو گئی۔ تے کھوہ ہے سی ایس پنڈ دے وچ؟ کی؟ کھوہ؟ کھوہ؟ ہاں جی۔ ہاں، ہے سی۔ کھوہ ایتھے سی آ۔ پنڈ دے وچ؟ پنڈ دے وچ۔ اک ملاں والا۔ پنڈ دے وچ دو تن، اوہنوں چھڈ، دو تن کھوہ سی پنڈ دے وچ۔ ہاں، پنڈ دے وچ سی۔ نہیں، جیہڑے سائیڈاں دے کھوہ سی؟ ہاں، فیر سائیڈاں تے۔ اوہ کیہڑے ناں سی؟ اک ملاں والا کھوہ، اک ڈیری والا کھوہ، اس طرح کر کے نا سارا بیٹھا۔ ہاں۔ باقی سیانے بندے وی اک نے دو نے دسیا اے ایہناں نے وی کہ ایہہ جیہڑا ترکھاناں والا نا، ہاں جی۔ ایہہ کسے ترکھان دا مطلب کھوہ سی، پیلی سی اوہدی ایتھے۔ ہاں جی۔ پنڈ دے وچ سی کھوہ۔ اوہ ساڈے آیا بھر گیا۔ اس کھوہ توں ہی بجھ گیا ترکھاناں۔ ساڈے آیا بھریا گیا اوہ۔ ساڈا پنڈ جیہڑا جدی پشتی اوہ رندھیر اے، تے اوہدے وچوں کھوہ دی وجہ توں ترکھاناں والا بجھ گیا، ترکھاناں دے وچوں ہو کے بستی اے۔ اوہ کھوہ سی ترکھاناں دا، اوہ ساڈے نال ہی میرے مکان نیں اوتھے۔ صحیح، صحیح۔ تاں ایہدا ناں پیا ترکھاناں والا۔ اوہ بھجے، اوہ بھریا آن کے۔ پہلاں ڈل سی۔ پوریا گیا؟ پوریا گیا۔ ہن کوئی کھوہ نہیں بچیا؟ نہ، پنڈ چ کوئی نہیں۔ پرانا کوئی مکان وی نہیں ہے؟ تن چار کھوہ سی وچ، پنڈ دے وچ۔ پہلاں ڈیرہ ہی سی ایہہ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، ایہہ ڈیرہ بجھیا رندھیر دے وچوں۔ صحیح، صحیح۔ رندھیر چ ایہہ ڈیرہ اے۔ ایہہ ڈیرہ رندھیر واہوا وڈا پنڈ سی؟ رندھیر آہ تگڑا سی۔ اوہ اجے کاغذاں دے وچ ایہہ ڈیرہ ہی اے۔ ایہہ والا؟ ہاں۔ ایہہ تاں کھوہ سی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، ایہہ ڈیرہ وجدا جی۔ ٹھیک ہو گیا بزرگو۔ ہاں جی۔ بہت مہربانی۔